السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء سید الانبیاء آقائے دو جہاں پیغمبر آخر الزمان
احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ اقدس اطہر و منور تے اللہ ساڑی طرف لا تعداد درود و سلام دی برخہ نازل فرمائے۔ سامعین و سامعات، حضرات و حاضرین، قرآن مجید کے اندروں جس مقام عالی شان میں اس وقت احباب کے سامنے تلاوت فرمایا، اس تحت اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے سمیت اللہ اس اہم مضمون نو سن کے اللہ سب نو عمل دی توفیق نصیب فرمائے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر نبی مکرم، نبی معظم، پیغمبر آخر الزمان و خاتم المرسلین و خاتم النبیین دی نبوت و رسالت کا تذکرہ کیتا۔ کہ نبی پاک علیہ السلام دے بعد کوئی نبی، کوئی رسول اس کائنات دے نہ کو آیا نہ قیامت دی در و دیوار تک آئے گا۔ یہ اہل ایمان دا عقیدہ ہے۔ جس طرح آسمان، زمین، آسمان دے اوپر سورج، چاند اور ستارے، اسی طرح انسان، جنات، ملائکہ، درندے، پرندے، جانور، حیوانات دنیا تے موجود نے۔ جس طرح یہ چیزاں نمایاں نے، ان اندر کسی قسم دا شک و شبہات نہیں۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت بھی بالکل نمایاں ہے۔ کوئی بندہ دلیل منگے آسمان موجود ہے یا نہیں، دیکھن دے باوجود زمین دے ہون دے دلائل طلب کرے، سورج اور چاند اور ستاریاں دے دلائل طلب کرے، مگر اینا دی موجودگی اندر دلائل تے قرآن اندر موجود ضرور نے، مگر بندہ ویکھ کے، سن کے، سمجھ کے انکار کرے تے بندہ عقل مند نہیں، بے عقل ہوئے گا۔ اسی طرح نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے اگر کوئی دلائل منگے تو قرآن دے اندر ایک دلیل نہیں، سینکڑوں آیات میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت تے دلیلہ نے۔ رب کائنات نے کی دے فرمایا وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ۔ یہ بھی میرے پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ فرمایا الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ یہ بھی میرے پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔
یہ بھی میرے آقا دی ختم نبوت دی دلیل ہے۔ اور فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ، یہ بھی میرے پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ فرمایا شاہداً ومبشراً ونذیراً وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، یہ بھی میرے پیغمبر دی ختم نبوت دی دلیل ہے۔ اسی طرح ایک نہیں سینکڑوں آیات قرآن دے اندر موجود نے کہ میرے آقا علیہ السلام آخری نبی بن کے، آخری رسول بن کے دنیا تے تشریف لے آئے نے۔ پہلی بات یہ بالکل واضح ہو گئی ہے کہ قرآن دے اندر آپ علیہ السلام دی ختم نبوت دے دلائل موجود نے۔ اور دوسری بات بنیادی جو میں عرض کرنا چاہنا کہ نبی پاک علیہ السلام دے دور دے اندر بھی کئی لوگ ایسے سن کہ جنہاں نے نبوت دا دعویٰ کیتا۔ سر فرشت اسود انسی نامی بندہ جنہیں آکھیا کہ میں بھی نبی ہوں۔ مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا۔ اسی طرح طلیحہ اسدی نے نبوت دا دعویٰ کیتا۔ اور صرف مرد حضرات نہیں، ایک عورت سجاہ بنت حارث ان نے بھی نبوت دا دعویٰ کیتا کہ میں بھی اللہ دا نبی ہو رسول ہاں، مینوں بھی نبوت رسالت ملی ہے۔ یہ میرے آقا علیہ السلام دی حیات مبارکہ دے اندر بھی لوگوں نے دعویٰ کیتا ہے۔ بات ایک قابل غور توجہ فرمانا کہ نبی علیہ السلام دے دور اندر لوگوں نے نبوت دا دعویٰ کیوں کیتا ہے؟ انہوں نے تنہائی وچ بیٹھ کے سوچیا کہ محمد علیہ السلام ساڈی طرح ایک انسان نے، اینا دے رشتہ دار نے، ساڈی بھی رشتہ داری ہے، ایدی برادری ہے، ساڈی بھی برادری ہے، ایدا کنبہ قبیلہ ہے، ساڈا بھی کنبہ قبیلہ ہے، مائی باپ ایدے بھی نے، ساڈے بھی نے، رشتہ داری ایدی بھی ہے، ساڈی بھی ہے، مگر کیڑی چیز ایسی واضح وے کہ لوگ اے دے اتے اپنی جان دین لی قربان ہون لی تیار نے، اور اے دے پیروکار دن با دن بڑھ دے جا رہے نے، اور نہ تے او مال دی لالچ اندر نے، نہ غربت دی تمام اندر نے۔ یعنی مال دیکھیا جائے تے محمد علیہ السلام کو اونا مال نہیں جنہ منن والے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو لے، کہ اتنا بڑا تاجر ہے کہ جیڑیاں اس وقت مکے دے مین بازار دے اندر 7 کپڑے دیاں دکاناں نے، اتنا بڑا تاجر دنیا دا حریص نہیں، وہ دے کول بذات خود بھی مال ہے، اور اپنا مال، اپنی جان، اپنی اولاد، ہر چیز محمد علیہ السلام تو قربان کرن لی تیار ہے۔ یہ دی بنیادی وجہ کی ہے تے میں اکثر کہا کرنا ساڑھے لوگ بھی حسد دی بنیاد تے کسی اندر رب دی خاص رحمت تے کرم نوازی ویکھ کے دعا نہیں کرنگے بلکہ حسد کرنگے۔ اے دے کو گڈی کتھوں آ گئی، اے دے کو مکان کتھوں آ گیا، بینک بیلنس کتھوں آ گیا۔ اسی طرح یہ بھی لوگ اس بات تے سوچو بچار کر رہے نے۔ آخر انہاں سوچیا کہ دنیا دی دولت بھی یہ بنیاد نہیں، حسب نسب بنیاد نہیں، بلکہ ایک چیز واضح نظر آندی ہے کہ محمد علیہ السلام نے جڑا دعویٰ کیتا ہے نا میں اللہ دا نبی تے اللہ دا رسول ہاں، اس بنیاد تے لوگ اے دے تو مر مٹن دی تیار ہیں۔ اس بنیاد تے اسود انسی نے نبوت دا دعویٰ کر دیتا، انہاں کہا میں بھی اللہ دا نبی ہاں، اور مسیلمہ کذاب نے بھی دعویٰ کیتا، دیگر لوگاں نے دعویٰ کیتا کہ اسانو بھی نبوت ملی ہے، رسالت ملی ہے، اور اسود انسی دا جدوں پیغام میرے پیغمبر تک پہنچے آنا کہ اے ظالم دنیا تے رہ کے انہیں آکھیا کہ میں رب دا نبی ہاں، تے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے
آپ علیہ السلام دی زندگی دا آخری سال آخری مہینہ میرے محبوب دا دنیا تے بسر ہو رہا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک بندے دی ڈیوٹی لگا دیتی کہ ایدہ سار جڑا او قلم کر دیتا جائے۔ میرے نبی دا پروانہ چلدا چلدا اے دے کار دے اندر رہائش اندر پہنچ جاندا ہے۔ آخر جس منصوبے دے تحت آیا ہے اسود انسی دا سار قلم کر دیتا ہے۔ او دے بعد دے مکان دے چھت دے کھڑیاں ہو گئے۔ اے صحابی نے اللہ دی توحید دا نغمہ اللہ پہ آئے یعنی اذان پڑھ دیتی اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ ایدروں اینو قتل کیتا ہے پیغام مدینے اندر پہنچے آئے مگر مرضیاں میرے سوہنے مالک دیاں اے پیغام مدینے پہنچے آئے تے میرے آقا اے دے تو پہلے ہی دنیا تو رخصت ہو چکے نے۔ اللہ اللہ اے بھی سلسلہ نبوت جھوٹے دا ایتھے ختم ہو جاندا ہے۔ تے دوسرا بندہ جڑا طلیحہ اسدی ہے انہیں بھی نبوت دا دعویٰ کیتا ہے۔ کئی لوگ دے پیروکار بن گئے نے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے اینو بھی قتل کرن لی نیست و نبود کرن لی روانہ ہو چکے نے۔ حتیٰ کہ 3 قافلے میرے پیغمبر نے پیجے نے جدو اینو قتل کرن لی پہنچے نے نا ساریاں قافلیاں دی صدارت حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے اپنے ذمہ لے لئیے۔ حضرت خالد فرماتے نے تسی سارے میری کمان اندر زیر سایہ آ جاؤ اسی مل کے ختم نبوت معاملے اندر اس ظالم دا مقابلہ کرانگے۔ ایک میرے نبی دا پروانہ جی دا نام حضرت عدی رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ اے حاتم تائی دا بیٹا ہے انہیں میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا۔ حضرت خالد بن ولید نہ ملاقاتہ ہوئیاں کہنے لگے خالد اگر میں نو 3 دن واسطے مہلت دیتے جائیں اے اندر کئی لوگ نے جڑے گمراہ ہو چکے نے میرے قبیلے دینے میں انہاں دے سامنے دین اسلام نو پیش کرنا ہو سکتا ہے او لوگ اسلام نو قبول کر لیں۔ 3 دنوں دی محنت دے وے کہ حضرت عدی دی دعوت دیتے 1000 بندے نے توبہ تائب ہو کے میرے پیغمبر دی ختم نبوت نو تسلیم کر لیا۔ جڑے بقیہ لوگ رہ گئے نے انہاں دے خلاف اعلان جہاد ہو جاندا ہے۔ اللہ اللہ جنہیں بھی منکر نے انہاں دے سر قلم کیتے جا رہے نے جہنم رسید ہو رہے نے۔ اور انہاں دا بڑا جڑا جن نبوت دا دعویٰ کیتا ہے انہیں ویکھیا سمجھیا نا کہ میری نبوت دا دعویٰ جڑا وہ غلط ہو چکا ہے اور میرے پیروکار جڑے نے وہ مر رہے نے نیست و نبود ہو رہے نے میرا نشان ختم ہو رہا ہے۔ انہیں یہ سوچیا کہ میرا تو نکل نہیں بہتر ہے۔ انہیں جلدی نال اپنی سواری تے بہ کے ایڑی لگائی تے دوڑ گیا۔ اللہ اللہ اور تیسرا ایک مسلمہ قذاب انہیں بھی نبوت دا دعویٰ کیتا ہے اور حتیٰ کہ انہیں ایتھے تک حد کراس کر لئیے کہ ایک خط لکھیا میرے پیغمبر علیہ السلام دی طرف اور او دا عنوان اے وے اے محمد علیہ السلام جی میں تواڈی نبوت دا انکار نہیں کردا تسی بھی نبی ہو تے میں بھی اللہ دا نبی ہاں معاذ اللہ خطہ ارض جڑا انہوں نصف تقسیم کر لیا جائے ادھے تے زمین تے سلطنت میری ہوئے گی ادھے تے حکومت تواڈی ہوئے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ایدہ خط سنیا نا آپ نے صحابی نو حکم دیتا کہ ایدے جواب اندر ایدے خطو تے تحریر لکھ دیتے جائے انتا قذاب او تو جھوٹا ہے میں تے اللہ دا سچا نبی تے سچا رسول آئے انتا قذاب تو جھوٹا ہے۔ ایک خط میرے نبی نے لکھوا کے نا ایک 18 سال دا صحابی ہے جدا نام حبیب بن
زید رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک خط انہاں دے ہاتھ وچ تھما دیتا آپ فرماندے نے حبیب ایک خط لے کے مسلمہ قذاب تک پہنچا دے جدو خط او دے پرے دربار وچ او دے کول پہنچایا گیا نا او دے پیروکاراں نے پڑھ کے سنایا ایک غصے نہ لال پیلا ہو گیا کہنے لگا محمد علیہ السلام نے مینوں کہ انتا قذاب کے تو جھوٹا ہے ایتھے تے محمد علیہ السلام موجود نہیں کم از کم دا پیروکار ایک تے میرے کول حبیب موجود نا انہیں کیا گل اے وے او حبیب مینوں دس محمد علیہ السلام دے بارے تیرا عقیدہ کیے حضرت حبیب فرمان دے نے او اللہ دے سچے نبی نے اللہ دے سچے رسول نے کہنے لگا اے تے تیرا عقیدہ ہے کہ رب دے نبی نے رسول نے میرے بارے تیرا عقیدہ کیے حضرت حبیب کہنے لگے تیرے بارے میرا وہی عقیدہ ہے جو میرے سونے محمد علیہ السلام تھے انتا قذاب تو جھوٹا ہے انہیں غصے وچ آ کے نا ایک جلاد نو حکم دیتا یہ دے سجے ہاتھ دی ایک انگل کٹ دیتے جائے انگل کٹی گئی پوچھیا ہون دس میں اللہ دا نبی ہے وہاں کہ نہیں حضرت حبیب فرمان لگے انتا قذاب تو جھوٹ ہے دوسری انگل کٹی گئی تیسری چوتھی پنجویں حتیٰ کہ دونوں ہتھاں دیاں 10 انگلاں کٹ دیتیاں گئیاں بار بار تکرار نال پوچھیا جا رہا ہے کہ میں اللہ دا نبی ہے وہاں کہ نہیں حضرت حبیب نے ایک کوئی جواب دیتا انتا قذاب تو جھوٹا ہے حتیٰ کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے اس پرواہنے دے دونوں بازو بھی کر دیتے گئے دونوں لتاں کر دیتیاں گئیاں جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے مگر آخری دم تک انہیں ختم نبوت دے اتے چوکی داری کی تیئے اور ایک ہوئی جملہ کیا ہے اللہ دے نبی محمد علیہ السلام آخری نبی تے آخری رسول نے اور تو مسلمہ قذاب انتا قذابن تو جھوٹا دجال ہے تیری نبوت دی میں تصدیق نہیں کرتا تو قذاب جھوٹے کیوں یہ سبق میرے پاک محمد علیہ السلام نے میرے پیغمبر دے صحابہ تک میرے نبی نے پہنچا دیتا اللہ دا پیغام کھیڑا پیغام جیدے بارے اللہ فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا اللہ فرماتے ہیں میرے محبوب تسی آخری نبی ہو تو آٹے بات نبوت رسالت ختم کر دیتی گئی ہے اور میرے آقا علیہ السلام بھی فرماتے ہیں انا خاتم النبیین آپ فرماتے ہیں میں آخری نبی ہوں لیسا بعدہ نبیون آقا فرماتے ہیں میرے بعد کوئی نبی نہیں آئے گا اللہ اللہ اور کسی اہل دل نے بڑی پیاری ترجمانی کی تھی فرماتے نے ختم نبوت دائی سالار ہے آیا ختم نبوت دائی سالار ہے آیا نبوت دے بوہے نو ہے مار آیا پچھوں جگتے نبی کوئی آ نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا پھرن پیر جگتے جے میں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگان وڈیاں پر روڑان کلمہ
پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا کلمے شہادت نو سولی تے چڑھ کے کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا ادھر حبیب بن زید جیڑا میرے پیغمبر دی ختم نبوت دی چوکیداری کرتا شہید ہو گیا ہے تے یاد جے نہ نانگرے والے ہو ایک او وقت سی کہ میرا خبیب ادھر حبیب ادھر خبیب مکے دا چوکے تے میرے پیغمبر دا پروانہ جو سولی چاڑ دیتا گیا ہے تے مکے والے آندے نے اے خبیب صرف اپنی زبان تو اینا کو جملہ کہہ دے کہ آج کاش میری جگہ تے محمد ہوندہ ہے انہیں آ نہیں جانا اسی انہوں کیڑا سولی چاڑ دینا ہے بس اینے کو جملے تو کہہ دیتے تینوں آزاد کر دے آنگے واہ نبی دیو پروانے ہوئے تُسی اپنیاں جانا قربان کیتیاں نے مگر میرے نبی دے بے ادبی برداشت کیتی میرے نبی دی بے ادبی گستاخی توہین برداشت نہیں کیتی حضرت خبیب فرماتے نے اور مکے والے ہو تُسی اے آندے ہو کہ میری جگہ تے اللہ دا نبی آ جائے میں خبیب تے اے بھی گوارا نہیں کردا کہ میری جگہ تے اللہ دے نبی آن تے میری جان ٹور جائے تے اللہ دے نبی دے پیران تے کنڈا کھوب جائے میں اے بھی گوارا نہیں کردا برداشت نہیں کردا میرے بھائی اس واسطے میرے پیغمبر دے صحابہ نے ختم نبوت دے چوکیداری کیتی ہے میرے پیغمبر علیہ السلام دی ختم نبوت اپنیاں جانا قربان کیتیاں نے کلمے شہادت نسولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر دا صحابی شہید کر دیتا گیا ہے مسیلمہ قذاب نے سنیا انہیں آکھیا کسا ایتھے تک نہیں میں مکانا انہیں نبوت دا اعلان کیتا ہے اپنے پیروکارانو انہاں کو سرگرم کیتا ہے انہیں آکھیا کہ میں محمد علیہ السلام دی نبوت نو ختم کرنا ہے معاذ اللہ انہیں ایک بی بی ہے جیدہ نام سجاہ بنت حارث ہے انہیں بھی نبوت دا دعویٰ کیتا ہے انہیں آکھیا میں او دینا نکاح کر لینا تاکہ او دے بھی پیروکار میرے کولا جان گے اسی مضبوط ہو کے تے محمد علیہ السلام دا مقابلہ کرانگے تے میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تو تشریف لگے نے نانگرے والے ایک گل ذہن وچ رکھی آجے ختم نبوت اسلام دا بنیادی رکن ہے ختم نبوت اسلام دی بنیادی اللہ اکبر شکے کیویں شکے ذرا غور کرے آجے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے میرے پیغمبر دے دنیا تو جان تو بعد ایک لشکر تیار کیتا ہے جی دی کمان حضرت خالد بن ولید نو دیتی ہے اور آپ نے انہاں نو نصیحتاں کیتیاں نے آپ نے فرمایا خالد اہل کتاب یہود و نصارہ نو اللہ دی توحید دی دعوت دینی ہے نبی پاک علیہ السلام دی نبوت و رسالت دی دعوت دینی ہے اگر وہ تسلیم کر لین مانوا انتے بہتر ہے اگر قبول نہ کرن تے انہاں نو کہنا ہے کہ ساڈی سلطنت تے رہ کے اگر تسی ایتھے رہنا چاہندے ہو تے ٹیکس ادا کرنا پے گا اگر ٹیکس بھی ادا نہ کرن گے پھر انہاں نو کیا جے کہ ساڈے مقابلے اندر کسے میدان اندر اترن اور اگلیاں شرائط سنن والیاں نے نصیحتاں سنن والیاں نے حضرت ابو بکر صدیق فرماندے
لگے نے میرے پیارے خالد ایک گل یاد رکھنا جدوں اہل کتاب دے خلاف لڑن لی نکلو گے تے انہاں دیاں فصلاں نو نقصان نہ دے آجے انہاں دے خطہ ارض وچ انہاں دے درخت نہیں اکھاڑنے تے نمبر 3 انہاں دے بچیاں نو بھی کچھ نہیں کہنا انہاں دی خواتین نو بھی کچھ نہیں کہنا تے انہاں دے ضعیف العمر جڑے بزرگ نے انہاں نو بھی کچھ نہیں کہنا انہاں دے مکان بھی نہیں گرانے میرے ابو بکر نے نصیحت کر کے بھیجیے تے جدوں ختم نبوت دی واری آئیے تے اس قافلے دے امیر بنا کے کلے نے حضرت اکرمہ بن ابی جہل اکرمہ کون ہے اے ابو جہل میرے نبی دا دشمن عمر بن حشام جی دا نام ہے ابو جہل تے نام تے جنہوں یاد کیتا جاندہ ہے اے اکرمہ بن ابی جہل اے دا پتر ہے اے تے مرضیاں میرے رب دیاں نے یخرج الحی من المیت و یخرج المیت من الحی او چاہے تے زندیاں وچوں مردہ تے چاہے مردیاں وچوں زندہ نکال دے وے اختیار کی دے کول نے معنی انہا لفظاں دا اے یہ بعد مفسرین نے اے دے دو تشریح دے معنی بیان کیتے ایک لفظی معنی کیتا ہے کہ زندہ تو مردہ اے دے تو مراد مرگی وچوں مردہ انڈا پیدا ہوندہ تے مردہ وچوں زندہ اے دے تو مراد مردہ انڈا وچوں زندہ چوزہ پیدا ہوندہ یہ سارے اختیار کی دے کول نے بولو کی دے کول نے اللہ کول اختیارات نے مگر بعد نے مانا اے کیتا یخرج الحی من المیت و یخرج المیت من الحی کہ اللہ دیاں مردیاں نے اللہ نے ایمان والے نو زندہ کیا ہے تے بے ایمان نو رب نے قرآن وچ مردہ کیا ہے جی دے دل وچ ایمان ہے نا انہوں رب نے زندہ کیا ہے تے جیڑا ایمان تو خارج ہے اللہ نے انہوں مردے دی مثال دی تھی یہ دی تفسیر قرآن دا 12واں پارا سورت ہود حضرت نوح علیہ السلام رب دے نبی نے تے اللہ دے نبی دے گھر وچ آپ دا بیٹا یام جنوں کنان دے نام تے یاد کیتا جاندا ہے وہ دے دل وچ ایمان کوئی نہیں اے رب دیاں مردیاں نے رب نے زندہ وچوں مردہ پیدا کر دیتا ہے تے رب دیاں مردیاں نے رب مردیاں وچوں زندہ بھی پیدا کر سکتا کیویں حضرت ابراہیم علیہ السلام دا باپ آزر قرآن دا پارا 16ویں سورت دا نام مریم ہے اللہ پاک نے بالتفصیل تذکرہ کیتا ہے کہ ابراہیم علیہ السلام دا باپ آزر مردہ ہے یعنی کفر اندر ہے تے او دے گھر وچ بیٹا عام پیدا نہیں ہویا رب دا نبی پیدا ہویا ہے تے اے دی مثال اگر صحابہ رسول وچوں لویں مدینے دا سردار رئیس المنافقین عبداللہ بن ابی ہے مگر او دے گھر وچ ایک بیٹا پیدا ہویا ہے جیدا نام عبداللہ ہے باپ میرے نبی دا دشمن ہے تے بیٹا میرے محمد دا غلام ہے اے مدینہ ہے تے مکے دی مثال مکے دا سردار ابو جہل ہے جیتا بیٹا اکرمہ ہے باپ ساری زندگی میرے نبی دیاں مخالفتاں تے دشمنیاں کردا رہا ہے تے فتح مکہ تے اے کوئی بیٹا اکرمہ مسلمان ہو کے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام بن گیا ہے اور ایک گل اور ذہن نشین کر لو آج کل بڑا مسئلہ اے عام کیتا جا رہا ہے ویکھو جی نسبت بھی بڑی اچھی ہوندی ہے نسبت جیڑی ہے او دا بڑا مقام ہوندا ہے مولا علی
اللہ دے نبی دے صحابی نے، پر اونا دی عظمت بڑی ہے۔ وہ آندے نے جی ویکھو مقام بڑا ہے، میں کہا کرنا مینوں علی کی منوانا ہے، میں علی نو حافظ قرآن مننا، میں علی نو قاری قرآن مننا، میں علی نو حافظ الحدیث مننا، میں حضرت علی نو بدر تے احد دا غازی مننا، مینوں علی کی منوانا ہے، میں تے علی نو فاتح خیبر مننا، مینوں علی کی منوانا ہے، میں تے علی نو حسنین دا باپ مننا، آمینہ دے لال دا دماد مننا، فاطمہ تو زہرا دے سر دا تاج مننا تے شیر خدا مننا۔ علی میرے ایمان دا حصہ ہے، جے میرے ایمان وچ علی نہیں تے میرا ایمان ناقص ہے۔ جتھے تک مقام دا تعلق حضرت علی بڑی فضیلت والے، مگر اس ملک اندر ایک ایسا طبقہ ہے، سیاہ لباس، سیاہ لسان، سیاہ قلب، جنہ دا عقیدہ ہے وے کہ پہلے نمبر تے رب، رب دے بعد نبی آخر الزمان، اور اللہ دے نبی دے بعد مقام انبیاء رسول دا نہیں، انہاں دے نزدیک اللہ دے نبی دے بعد مقام علی دا، علی دے بعد دوجے نبی تے رسول دے۔ او لوگ اس نسبت نو اینا اجاگر کر دینے ہو، طاقت قوت دین دی کوشش کر دینے، آندے نے ویکھو جی علی پاک مولا کائنات تے اونا دا باپ کفر دی حالت وچ ٹور جائے تے نسبت دا فائدہ کی ہویا؟ اور میں کیا پیاریا جے گل نسبت دی کرے تے میں پہلے دلائل عرض کر چکا۔ قرآن دا 12واں پارا سورت ہود، اوتھے تے صحابی حضرت علی، ایتھے رب دا نبی ہے تے نبی دا پتر رب دے نبی دے سامنے غرق ہو گیا، رب نے جہنم دیتی، نسبت کام آئی؟ بولو نسبت کام آئی؟ قرآن دا 16واں پارا سورت مریم ہے، باپ کافر ہے، بیٹا رب دا نبی ہے، مگر ایتھے بھی نسبت کام آئی؟ صحیح بخاری اندر لکھے ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی بارگاہ وچ حضرت ابراہیم علیہ السلام دا باپ آئے گا، آکے آکھے گا ابراہیم دنیا تے میں تیری کوئی نہیں سی منی، آج جے میں آکھے گا میں من و انوے من لی تیار آئی، اللہ کو دعا کر شفاعت کر میرے اللہ میں معاف کر دے وے۔ حضرت ابراہیم علیہ السلام صحیح بخاری اندر شفاعت کرنگے، اللہ پاک فرمانگے میرے ابراہیم اپنے پیراں وال ویکھو، اللہ دے خلیل پیراں وال ویکھنگے، باپ دی بچو دی شکل بنا کے جہنم وچ سڑ دیتا جائے گا۔ نسبت کم آئی ہے؟ پھر کڑوٹ بدل کے سیاہ لباس کہنے لگا نہیں، نبی دا ادب بڑا کیتا، نبی دا احترام بڑا کیتا، نبی دی خدمت بڑی ابو طالب نے کیتی ہے۔ میں کہہ جے گل ادب دی لے میں اٹھا پھر قرآن دا سپارہ 28 حضرت نوح علیہ السلام، حضرت لوط علیہ السلام، دونوں رب دے نبی تے دونوں دے گھر والیاں نبی نو پکا کے بھی دیندیاں سن، نبی نو دھو کے بھی دیندیاں سن، نبی دے مہمانہ دا خیال رکھ دیاں سن، گھر بار دیاں صفائیاں کر دیاں سن، نبی دی ساری زندگی دن رات لالو نہار پیغمبر دیاں انہاں نے خدمتاں کیتیاں، مگر رب کائنات نے فرمایا مینوں انہاں دی خدمت نہ تعلق نہیں، انہاں دے دل وچ ایمان نہیں، تے میں نبی دی گھر والیاں نو اپنی جہنم دے دیتی۔ ایتھے نسبت کم آئی ہے؟ ریا مسئلہ خدمت ابو طالب، میرے آقا علیہ السلام صحیح البخاری اندر امام المحدثین امام بخاری رحمت اللہ علیہ نے باب بنے ہیں، آپ فرماندے نے کہ ابو طالب دے بارے نبی علیہ السلام دے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا سی، اے میرے پتیجے محمد علیہ السلام مینوں اے تے دسونا کہ میرے بھائی ابو طالب نے
दिन तुहाडियां खिदमतां कीतियां, रात खिदमतां कीतियां, ख्याल रखिया, तुहाडा दिफा कीता। अल्लाह दे नबी दसो ना उन्हां दियां खिदमतां को रंग ले आन गईयां। सही बुखारी अंदर है, मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया अबू तालिब चाचे ने जेड़ियां मेरियां खिदमतां कीतियां ने ना ओदा सिला ये मिलेगा। अल्लाह क़यामत वाले दिन मेरे चाचे अबू तालिब नो अग दी जुत्ती पहनाएगा, जिदी वजह तू दिमाग हंडी दी तरह खोलेगा। मेरे नबी ने फरमाया सब तो हल्का अज़ाब मेरे चाचे अबू तालिब नू जहन्नम विच दिता जाएगा। और उसकी बुनियाद क्या है? मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया मेरी खिदमत। अगर मेरी खिदमत ना कीती होंदी ते मेरा चाचा बड़े अज़ाब अंदर मुब्तला होंदा। और रब दे जहन्नम विच क्यों गया? खिदमत अपनी जगह ने, उहदे दिल विच ईमान मजबूत नहीं, ईमान नहीं। कुरान के अंदर दो आयतां मुफस्सिरीन ने लिखिया है कि हज़रत नबी पाक अलैहिस्सलाम दे चाचा अबू तालिब के मुतल्लिक अल्लाह ने नाज़िल फरमाया इन्नका ला तहदी मन अहबब्ता वलाकिन्नल्लाह यहदी मन यशा। कि अल्लाह पाक फरमाते ने सोनिया जिन्हों तुसी महबूब जानो ए फलाना मुसलमान हो जाए, फलाना हो जाए, तुसी ते सोनिया चाहते हो कि सारे जहन्नम तो बच जान, ए भी मोमन हो जाए, वो भी मुसलमान हो जाए। मगर मोमन कौन होएगा? वलाकिन्नल्लाह यहदी मन यशा, जिन्हों अल्लाह पसंद करेगा। माँ कान अली नबीन, किसे नबी वास्ते जायज़ नहीं उदा चाचा होवे, उहदे नानकियां विच होवे, दादकियां विच होवे, करीबी होवे, दूर दा होवे, जेड़ा भी होवे, किसे नबी वास्ते जायज़ नहीं कि मुशरक वास्ते रब कोलों मगफरत दी दुआ करे। रब्बे ज़ुल जलाल ने कुरान अंदर वादे ऐलान कर दिया। लिहाजा सिमरन मसला आया कि निस्बत कम नहीं आएगी। बोलो निस्बत कम। ये कहना कि निस्बत है, अली दा बाप है, पैगंबर दा चाचा है, रब दी जन्नत दा हकदार क्यों नहीं बन सकता? मैं दलाइल कुरान विचों हदीस विचों बयान कर देते ने कि लोगों कायनात दे अंदर रब ने खिदमत नूं मयार नहीं बनाया, खूनी रिश्ते नूं बुनियाद नहीं बनाया, बल्कि अल्लाह ने बुनियाद बनाई है ते दीनी ताल्लुक ते कलमे नूं बुनियाद बनाया। वेख लै नहीं इतबार आउंदा ते मेरे पैगंबर दा चाचा अबू लहब सामने घर दे दरवाजे ना दरवाजा है, दीवार सांझी है, मगर मेरे आका अलैहिस्सलाम दा कलमा नहीं पढ़िया ते अल्लाह ने सूरत लहब नाज़िल करके अबू लहब ते भी लानत बरसाई, ओदी बीवी उम्मे जमील उत्ते भी लानत बरसाई। दुआना के निस्बतां कम आ जाणगियां। गौर कर, फारस विचों सलमान टुरिया, रोम विचों मेरा सुहैब टुरिया, दोस्त कबीले विचों तुफैल टुरिया। नहीं गल समझ आउंदी ते हबशे विचों वेख मेरा काले रंग दा बिलाल टुरिया, मेरे नबी दे कदमां विच बैठा, वो मक्के दियां गलियां विच चलदा है, उहदे कदमां दी आहट मेरा नबी रब दी जन्नत विच सुनदा है। इत्थे निस्बत जाओ कुरान दी कोई याद पेश करो, हदीस पेश करो, तारीख पेश करो, सीरत पेश करो। हजरत बिलाल दा मेरे नबी ना खूनी रिश्ता होवे, करीबी नहीं कि दूर तो को ताल्लुक वास्ता होवे, सिर्फ इको ही ताल्लुक है ला इलाहा, पढ़ लो ला इलाहा इल्लल्लाह, एहो ही ताल्लुक है। ते मौलना बड़ी प्यारी गल करते ने, फरमांदे ने लेकिन जन्नत कौसर नहरा दूर आवन वाले, लेकिन जन्नत कौसर नहरा और दूर आवन वाले, अरबों हबशों शाम अराकों, अरबों हबशों शाम अराकों, ओ गयाई जानन आगे रे, बाज नसीब नबी दे चाचे और रह गए नी विच हने रे,
گل سونیا نسبتاں دیاں نہیں ہوئے اللہ دی قسم تے گل ایمان دیے اس واسطے میں عرض کر رہا یخرج الحی من المیت و یخرج المیت من الحی اللہ مردیاں وچوں زندہ تے زندہ وچوں مردہ پیدا کردا ہے اے قدرتاں میرے سوہنے رب دیاں نہیں اس واسطے حضرت اکرمہ ابو جہل دا پتر اسلام قبول کر لیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے دنیا تو جان تو بعد حضرت ابو بکر صدیق خلیفۃ المسلمین امیر المؤمنین نے خلیفہ اول نے ایک لشکر تیار کیتا مسلمہ قذاب دے خلاف لڑن واسطے انہاں دا امیر بنایا تے حضرت اکرمہ نو بنایا ہے اور حضرت اکرمہ نو نصیحت کیتی جا رہی ہے ایک او نصیحت سی جیڑی میں بیان کیتی ہے کہ حضرت خالد بن ولید نو کئیاں سان اہل کتاب دے نال لڑنا ہے اللہ دی توحید تے پیغمبر دی نبوت و رسالت واسطے مگر انہاں دے بچیاں نو کچھ نہیں کہنا ہے انہاں دیاں عورتاں نو کچھ نہیں کہنا ہے انہاں دے ضعیف العمر نو کچھ نہیں کہنا ہے انہاں نو مالی نقصان کوئی نہیں دینا ہے ایتھے میرے پیغمبر دی ختم نبوت دی واری آئی ہے تے اللہ حضرت ابو بکر صدیق نے فرمایا اکرمہ یاد رکھنا جی تو مسلمہ قذاب دے خلاف نکلو گے نا جننے بھی دے منن والے نے جننے بھی پیروکار نے انہاں ساریاں نو قتل کرنا ہے انہاں وچ بچے بھی قتل کر دینے نہیں انہاں وچ ضعیف العمر بھی قتل کر دینے نہیں انہاں وچ بیبیاں بھی قتل کر دینیاں نہیں انہاں دے مکان گرا دینے نہیں انہاں دے عبادت خانے بھی ٹا دینے نہیں انہاں دیاں فصلاں نو اگ لگا دیو انہاں دے درخت بھی زمینہ تو کھاڑ دیتے جانے کیونکہ ختم نبوت مسئلہ عام مسئلہ نہیں جے اللہ دی قسم اے بنیادی مسئلہ جے ایمان دا اسلام دا جیدہ ایمان نہیں کہ اللہ دے نبی آخری نبی نہیں اللہ دے نبی آخری رسول نہیں سمجھو ساری زندگی دی عبادت کتاب و سنت دے مطابق کرتا رہے اللہ نے ساری عبادت دے منہ تے مار کے انہوں جہنم دے دینی ہے ختم نبوت اتنا اہم مسئلہ ہے اور اس مسئلے واسطے میرے پاک پیغمبر علیہ السلام دے فرمان موجود نے نبوت ڈاکہ مارن والیاں نے ڈاکے مارے اور پھر اس دور اندر نہیں اس دور اندر بھی چند مہینے پہلے فیصلہ آباد دی کمبل اونا عورت نے نبوت دا دعویٰ کیتا یہ جی مینوں نبوت ملی ہے مینوں رسالت ملی ہے اور اس تو قبل کئی لوگاں نے نبوت ڈاکہ مارن دی کوشش کی تھی اور کئی کمزور ایمان لوگ اینا دے پیروکار بن گئے حالانکہ میرے آقا علیہ السلام نے فرمایا وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ آقا فرمان دینے میں عاقب آخر تے آن والا میرے بعد کوئی نبی نہیں دوسرے لفظ میرے نبی دے حدیث اندر موجود نے آپ نے فرمایا وَأَنَا خَاتِمُ النَّبِيِّينَ لا نبی بعدی میں آخری نبی ہوں میرے بعد کوئی نبی نہیں آئے گا لوگوں ایک بات ہو ذہن نشین کر لینا کہ جیڑا بندہ میرے نبی دی نبوت ایمان رکھدا ہے میرے پیغمبر دی رسالت ایمان رکھدا ہے بلکہ میرے نبی دی ختم نبوت ایمان رکھدا ہے کوئی دوسرا بندہ کھڑا ہو کے کہے میں رب دا نبی ہاں تے او دے کلوں جیڑا بندہ دلیل منگے تو آنا میں رب دا نبی ہاں دلیل پیش کر علماء بیان کر دینے جدو انہیں دلیل منگیے اے دا مطلب ہے کہ انہوں نبی علیہ السلام دی نبوت و رسالت اندر شک کے جدو انہیں شک کیتا اگلے کو دلیل منگی اسے وقت اسلام تو خارج ہو گیا اتنا احساس مسئلہ ہے ختم نبوت دا کیوں کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی اس ختم نبوت دی چوکی داری صرف اصحاب رسول نے نہیں کی تھی اللہ دی قسم اس مسئلے واسطے بڑے بڑے علماء نے اپنی جانا اس مسئلے تے قربان کی تھی ملک پاکستان دی اندر
جس وقت مرزا غلام احمد قادیانی نے نبوت دا دعویٰ کیتا کہ میں رب دا نبی ہوں ماشاءاللہ، پھر تحریک چلی 1973 دی اندر پٹو دے دور اندر اس مرزا غلام قادیانی نو اور دے منن والے تمام پیروکاراں نو کافر قرار دیتا گیا۔ یہ تے میں نے ایک تحریر سی، پاکستان دا آئین سی، قانون سی، مگر ایسے لوگاں نو کافر 1973 اندر نہیں بلکہ آج تو 1450 سال پہلے رب دے قرآن نے کافر قرار دیتا ہے۔ اور حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دے جملے چنیور دی کانفرنس اندر آپ نے کہے سن کہ لوگوں یاد رکھو جی تو چور دروازے کھولو گے، دروازے کھلے ہون گے تے چور اندر آئے گا۔ اے چور دروازے کنے کھولے؟ کسے نے حنفی دا نام لے کے حنفیت دے نام تے دروازے کھولے، کسے نے شافی دی نسبت نہ دروازے کھولے، کسے نے مالکی دی نسبت نہ دروازے کھولے، کسے نے حنبلی نسبت نہ دروازے کھولے، کسے نے فقہ جعفری دے نام تے دروازے کھولے۔ جدوں اینا لوکاں آکھیا کہ امام کائنات دا فرمان انجے مگر ساڈا امام انج آندا ہے، اسی انج مناں گے، امام کائنات نے ضرور فرمایا اے معاملہ انجے مگر ساڈا امام انج آندا ہے۔ انہاں نے جدوں اللہ دے نبی دے فرمان دے مقابلے اندر اپنے اماماں نو پیش کیتا، مرزا غلام قادیانی نو نبوت دا اعلان کرنا آسان ہو گیا۔ انہیں آکھیا جے آمینہ دے لال دی موجودگی اندر امام ابو حنیفہ دی تقلید کیتی جا سکتی ہے، شافی دی تقلید کیتی جا سکتی ہے، مالکی دی تقلید کیتی جا سکتی ہے، اگر حنبلی دی تقلید کیتی جا سکتی ہے، فقہ جعفریہ دی تقلید کیتی جا سکتی ہے۔ ایدہ مطلب نبوت اندر گنجائش ہے۔ پھر اس وقت انہیں دعویٰ کیتا کہ محمد علیہ السلام آخری نبی نہیں ہیں بلکہ اینا تو بعد بھی نبوت دا سلسلہ جاری ہے اور میں بھی اللہ دا نبی بن کے آیا۔ واحد اس رب دی دھرتی ہوتے ایک مسلک ایسا ہے کہ جن نے اے چو دروازے کھولے نہیں بلکہ مکفل کیتے نے، بند کیتے، اور مسلک اہل حدیث ہے جنہاں نے کسے امام دی تقلید اندر اللہ دے رسول دا فرمان نہیں چھوڑیا بلکہ اپنا نعرہ بنایا، اپنی پہچان بنائی کہ اہل حدیث کے دو اصول اطیع اللہ و اطیع الرسول، دو بنیادی اصول بنائے، انہاں دروازے بند کیتے، انہاں بولو دروازے بند کیتے۔ کیوں کہ ساڈا عقیدہ ہے کہ آمینہ دے لال دی موجودگی اندر سانو کسے امام دی لوڑ، کسے پیر دی لوڑ، کسے فقیہ دی لوڑ، کسے دی لوڑ نہیں۔ کیوں؟ آمینہ دے لال آگے نے ہن سانو کسے دی تھوڑ، کیوں تھوڑ نہیں؟ میں پھر محبت وچ کہا کرنا وہ سانو تے لوڑ نہیں کوئی لب کے لیان دی، سانو تے لوڑ نہیں کوئی لب کے لیان دی، مولا کسر نہیں چھڑی سوہنے نو بنان دی، او ساڑیاں تے لوڑا تھوڑا پیر مدنی مکا گیا، ساڑیاں تے لوڑا تھوڑا پیر مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبھی سمجھا گیا، اور نہیں سو لوڑ رہن دیتی اوراں پرا جال دی، بولا کسر نہیں چھڑی سونے نو بنان دی۔ ساڈا نبی جدو دنیا تے آ گیا ہے اللہ دی قسم مسلک اہل حدیث وے، جدو دا سی کلمہ سونے نبی دا پڑھ لیا ہے، سانو نہ کسے امام دی تقریر چنگی لگ دیئے، نہ کسے پیر دی پیریت چنگی لگ دیئے، نہ کسے فقی دی فقاہت چنگی لگ دیئے، اسی تے کلمہ آمینہ دے لال دا پڑھے آئے، ہن اہل حدیث مارتے سکتا نبی دا دامن ہاتھوں چھڑ سکتا؟
میرے قائد حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، ایک مثال دیا کرتے سن، فرماندے نے ایک مریدنی دے گھر نہ پیر آ گیا، اور پیر نے آ کے نہ گھر اندر ڈیرا لگایا، گھر بہ گیا تے پیرنی نے مریدنی نے پیر سامنے کھانا رکھیا، دسترخوان بچھایا، فروٹ رکھیا، کھانے رکھے، اس پیر نے کھانا کھادا، فروٹ کھادا، سیب رکھے، کیلا رکھیا، تربوز رکھیا، خربوز رکھیا، سارا کچھ پیر نے کھادا تے پیر اینا کو رج گیا کہ پیر کو اٹھیا جاندہ، اٹھیا نہیں سی جاندہ تے جدو ٹورن لگا نا مریدنی نے آکھیا پیر جی چلے ہو ٹورے تے تواڈے واسطے میں تھوڑا جا خالص دودھ گرم کیتا اے بھی پی جاؤ۔ پیر نے آکھیا چلو مریدنی دی دعوت ہے، انہیں دودھ دا پیالہ پھڑیا وہ بھی پی گیا، پھر ٹورن لگا تے پیر نو مریدنی کہن لگی حضرت جی تھوڑی جی تواڈے لئی خالص دودھ دی کھیر بادام پا کے بنائیے اے بھی کھا لو۔ انہیں آکھیا یہ بھی کھا لینے، کھا کے جدو پیر ٹورن لگا نا تے مریدنی نے آکھیا تھوڑا جا دیسی گھیو پا کے نا تے میں تواڈے لئی بادام گریاں پا کے سیویاں بنائیاں نے، پیر جی اے بھی کھا جو۔ پیر نے آکھیا میرے کول گنجائش نہیں، ہن جنہ کو رج گیا سی نا، حضرت قائد محترم فرمان لگے منجی دے پہ کے گھر جانا سی، جدو پیر گھر پہنچیا نا تے مریدنی نو جا اپنی بیوی نو جا کے کہن لگا اج میری حالت بڑی خراب ہے، تے گھر والی کہن لگی حضرت لگدا کھا بوتا لیا، گھر اندر کو گولی پئی ہے میں کو گولی دینے ہاں، تواڈے اندر جڑا کھادا پیتا تھوڑا جا ہلے جلے گا کو ساہ نکل جائے گا۔ تے پیر کہن لگا گھر والیے کمبلیے جے گنجائش گولی کھان دی ہوندی تے میں دیسی سیویاں نہ کھاؤں، دیسی کے اودیاں سیونیاں کھا کے آمدہ۔ دسیا رب نے وے کہ آمینہ دے لال دے بعد اگر نبوت دی گنجائش ہوندی ابو بکر صدیق نبی بن کے آندے، حضرت عمر ابن خطاب نبی بن کے آندے، عثمان ابن عفان نبی بن کے آندے، حضرت علی بن نبی طالب نبی بن کے آندے۔ اور 1,44,000 صحابہ وچوں کوئی نبی بن کے نہیں آیا، کیونکہ میرے نبی نے فرمایا وَأَنَا خَاتَمُ النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے بعد نبوت ختم ہے۔ اور جے نبیاں صحابہ وچوں نبی بن کے کوئی نہیں آیا تے کسیٹی دے پتر مرزا غلام قادیانی نبی بن کے ہونا سی؟ اسی اینو نبی منن لی تیار، بولو نبی منن لی تیار نہ، نبی منن لی تیار ہاں تے نہ اے دے واسطے دلائل طلب کرن لی تیار ہاں۔ دلائل اسی تا منگیے جے سانو اللہ دے نبی دی ختم نبوت اندر شک ہو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آخری نبی نے، نبیاں دے سر دے تاج بن کے آئے نے۔ میرے رب نے قرآن اندر کے آئے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے آقا معراج دی رات گئے تے بیت المقدس اندر پہنچ گئے نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اقتداء اندر سارے نبیوں نے نماز پڑھی ہے، جبریل نے اذان دے دیتی ہے، تکبیر ہو گئی ہے، صفاں لگ گئیاں نے، انتظار ہو رہا کہ ہن امامت واسطے اگے کون کھڑا ہوئے گا۔ نانگرے والے میں تے ایک سوال کرنا چاہنا ہے، اوتھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سمیت آدم علیہ السلام تک سارے نبی موجود نے، حضرت آدم بھی موجود نے، نبی نوح بھی موجود نے، موسیٰ کلیم اللہ بھی موجود نے، حضرت داؤد خلیفۃ اللہ بھی موجود نے، نبی زکریا تے یحییٰ بھی موجود نے، نبی یوسف تے یعقوب تے اسحاق و اسماعیل بھی موجود نے۔ میں پوچھنا چاہنا ہوں تے کسیٹی دا پتر ہے سی، اے مرزا قادیانی انا ہے سی؟ جے اے نہیں سی پھر نبی کیوں؟ جنہ نے نبی بننا سی اللہ نے سارے عالم ارواح وچ بلایا،
وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ اللہ نے عالم ارواح چ سارے نبیاں دی ارواح نو جمع کیتا ہے۔ اوتھے بھی مرزا قادیانی نہیں سی، اوتھے بھی مسلمہ قذاب نہیں سی، اوتھے بھی نہ کو مرد تے نہ عورت میرے نبی تو با نبوت دا دعویٰ کرنے والا نہیں سی۔ اور آج میرا دی رات تے میرے آقا علیہ السلام بیت المقدس جیسے عظیم رب دے گھر اندر موجود نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے تھوڑا ہی وقت گزریا ہے، جبریل نے میرا ہاتھ پھاڑ کے مینوں مصلی تے کھڑیاں کر دیتا ہے۔ فرمایا سونیا جتھے تسی ہوو اوتے ہور کوئی مصلی تے کھلو سکدا، کوئی امامت کروا سکدا، کوئی خطابت کروا سکدا نہیں کر سکدا۔ اللہ اللہ۔ اور مولانا بڑی پیاری ترجمانی کر دینے فرماندے نے عرض کی تھی جبریل سوہنے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لی درتے برا کا گیا ہے، واگا پھڑن لئی غلام آ گیا ہے۔ شیر شور میں تو انہوں پتہ ہے کہ میں نہ ذوق نہ شوق نہ میں پڑھنا ہی ہے، پر بھائی ظفر صاحب سی ڈی بنا لا لیاندے ہیں، قاری صاحب سادہ سادہ جمعہ پڑھان دے ہو، شیر و شاعری بھی وچ کریا کرو۔ آج شیران دی وجہ تو میری ترتیب ہی کوئی نہیں بج رہی، انشاءاللہ آستہ آستہ معاملہ ٹھیک ہو جائے گا۔ اللہ اکبر۔ میں عرض کر رہا ہے جبریل علیہ السلام میرے پیغمبر کو لالے آئے نے عرض کی تی جبریل سوہنے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لی درتے برا کا گیا ہے، واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ اگلی گل بڑی پیاری سنن والی ہے، فرماندے نے جد اقصا وچ پہنچے سن میرے نبی پیارے، جد اقصا وچ پہنچے سن میرے نبی پیارے، نبی انتظار وچ کھڑے سن سارے، نبیاں نو اعلان جبرائیل کیتا بھائی صفا ٹھیک کر لو میں امام آ گیا ہے، بھائی صفا ٹھیک کر لو امام آ گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام ایتھے بھی موجود نے، سارے نبی نے مگر وچ کوئی غیرہ وغیرہ کوئی نہیں سی، جیڑے نبی بن کے آئے نے رسول بن کے آئے نے عالم ارواح اندر انہاں دیاں رواح نو جمع کیتا گیا ہے، بیت المقدس اندر بھی جمع کیتا گیا ہے، او دے وچ کوئی نبوت دا جھوٹا دعویٰ کرن والا موجود نہیں سی۔ اللہ اللہ۔ آؤ میں چند منٹاں دے اندر چند دلائل دے آئے، عقلی دلائل عرض کرائیں کہ میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے سچے نبی نے تے مرزا جھوٹا نبی ہے، بولو مرزا جھوٹا ہے، بولو مرزا اے دے جھوٹا ہون واسطے سب تو پہلی دلیل میرے رب نے سورۃ یاسین اندر فرمایا وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ وَمَا يَنبَغِي، میرے محبوب اسی تو انہوں شاعر بنا کے نکل لیا تے مرزا غلام احمد قادیانی نے سینکڑوں شعر لکھے۔ ایدہ شعر لکھنا اس بات دی دلیل ہے کہ رب دا نبی۔ نمبر 2، جیڑے نبی دنیا تے بن کے آئے نے کسے نبی نے اپنے ہتھی کوئی کتاب لکھی، حتیٰ کہ میرے نبی دے بارے قرآن امی دا لفظ بولیا، امی دا معنی ان پڑھ کیتا گیا ہے۔ میرے پیغمبر دے اس جملے دا معنی صحیح البخاری کتاب التفسیر سورۃ الگ دی سورۃ کتاب التفسیر اندر بھی موجود ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام غار حرا اندر نے پہلی وحی جبریل علیہ السلام لے کے آئے نے، اور آپ نے میرے محبوب نو انج کر کے
فرمایا اقرا پڑھو، میرے نبی نے فرمایا انا بھی قارئ امی انا بھی قارئ، فرمایا میں پڑھیا ہویا نہیں، پھر جبریل نے فرمایا پڑھو، فرمایا میں پڑھیا ہویا نہیں، پھر فرمایا ثلاث مرات، 3 مرتبہ میرے نبی نے فرمایا میں پڑھیا ہویا نہیں، آخر جبریل امین علیہ السلام نے میرے نبی نو انج کر کے اپنے سینے دے نال رکھ کے دبایا، فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم۔ اے وحی نازل ہوئی ہے، اس بات دی زندہ دلیل ہے، پہلی وحی تو لے کے مقدان عرفات دی اندر میرے آقا قصوہ نامی اونٹنی تے تشریف فرمانے، اللہ دے پیغمبر تے آخری وحی جڑی نازل ہوئی ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ یہ پورے دا پورا 3 پاریاں دا قرآن جڑا ہے یہ سارا منظم اللہ دا کلام ہے، میرے پیغمبر دا کلام، میرے نبی دا کلام نہیں۔ میرے نبی نے اپنے ہاتھی تے کو خط بھی نہیں لکھیا، صلح حدیبیہ تے دلیل موجود ہے، میرے نبی نے جدوں لکھیا سی محمد رسول اللہ، کفار مکہ نے اعتراض کیتا کہ اسی محمد رسول اللہ من لئیے، پھر ساڑیاں لڑائیاں کیوں ہوئی، بدر کیوں، احد کیوں، خندق، تبوک، خیبر کیوں ہوئی، مکہ و مدینے دی طرف ہجرت ہو رہے، سارے اختلافات کیوں پیدا ہوئے نہیں، یہ دی وجہ ہی کوئی ہے کہ اسی محمد بن عبداللہ مننیا، محمد رسول اللہ من دے اسی نہیں من دے۔ میرے پیغمبر نو کیا گیا کہ اینا لفظاں نو مٹایا جائے، میرے نبی نے فرمایا علی جنہ ہتھا نہ لکھیا اینا نو مٹا دے، علی فرمان لگے سونیا لکھیا تے میں اپنے ہتھا نہ لے، ان میرے ہاتھ تے کٹے جا سکتے نے، مگر میں اینا ہتھا نہ محمد بن عبداللہ نہیں لکھاں گا، محمد رسول اللہ رہے گا۔ اللہ اللہ، اگلے جملے حدیث دے میرے نبی نے فرمایا کتھے محمد لکھیا ہے، رسول کتھے لکھیا، اللہ کتھے لکھیا ہے، حضرت علی نے دسیا میرے نبی نے اپنے ہتھاں نال مٹا دیتا، ختم کر دیتا ہے، یعنی امی میرا نبی بن کے آیا ہے، میرے نبی نے اپنے ہتھاں نال کوئی کتاب نہیں لکھی، میرے پیغمبر نے عربی دی کتاب کوئی نہیں لکھی، نہ سیرت نہ صورت کتاب لکھی ہے، مرزا غلام قادیانی دا جھوٹا ہون واسطے اے بھی جملہ کافی ہے، انہیں اپنی ذات زندگی اندر ایک نہیں سینکڑوں کتاباں اپنی اوصاف تے لکھیاں نے، انہیں ایک نہیں کئی کتاباں انہیں لکھیاں نے، اور اللہ دے نبی جتنے بھی زمین تے آئے نے رب دے کسے نبی نے بھی اپنے ہتھی کتاب لکھی نہیں لکھی۔ اور تیسری دلیل میرے پاک پیغمبر علیہ السلام دیاں بیویاں، ایک روایت دے مطابق 7 نے، ایک روایت دے مطابق 9 نے، 11 بھی نے، ایک روایت 13 دی بھی مل دی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے بارے رب نے قانون تے اصول بنا دیتا ہے، میرے سونیاں تیریاں ساریاں بیویاں مومنہ دیاں ماواں نے، مومنہ دیاں کی نے، مومنہ دیاں ماواں نے، لہذا اللہ دے نبی دے دنیا تو جان تو بعد کوئی انہاں نہ نکاح کر سکتا، تے مرزا غلام قادیانی لعنت اللہ والملائکۃ والناس اجمعین اے بے ایمان دے فوت ہوندے مرن دے بعد حکیم نور دین نال اے دی بیوی نے نکاح کر لیا سی۔ یہ بھی اس بات دی دلیل ہے کہ مرزا غلام قادیانی رب دا نبی، وہ جے نبی ہوندہ تے نبی دی بیوی امتی دے نکاح وچ آ سکتی نہیں آ سکتی۔ کوئی ایک دلیل بے شمار دلائل نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام خاتم النبیین بن کے آئے نے۔ لوگوں میرے نبی تو بعد نبوت کوئی نہیں، رسالت کوئی نہیں۔ آخری مسئلہ میں اشاعر دی نظر دے اندر کرنا چاہنا کہ قرآن دے دلائل میں تو صحباب دے سامنے رکھے، حدیث وچوں دلائل سامنے رکھے، عقل نقلی دلائل تو آٹے سامنے رکھے نے، اور آخر تے فیصلہ میں تو آٹے ہاتھ اندر دینا چاہنا، وہ شیخ القرآن دی زبانی دینا چاہنا ہے۔ اے مجلس اے توسا آپ ہی فیصلہ قرآن دے دلائل سنے جے نا، حدیث دے سنے جے، عقلن نقلن دلائل سنے جے کہ اللہ دے نبی آخری نبی نے، میرے نبی تو بعد کوئی نبی مل کے ایک مرتبہ بولو ہاں کوئی نبی کوئی رسول نہیں آئے گا۔ اس واسطے شیخ القرآن دی زبانی میں عرض کر دے ماں اور تساں آپ ہی فیصلہ
کر لینا اے مجلس خاصا آمان دی او تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی او جتھے نیمی پا لئی نبیاں نے کی گل رہ گئی امام آندی او جنوں مل گئی حضوری آقا دی کی گل رہ گئی غلام آندی آمن حدیث پیغمبر دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلام آندی ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرے سونیاں میں تینوں نبی بھی بنایا ہے رسول بھی بنایا ہے تے تو پہلے بھی نبی آئے رسول آمدے رہے مگر ختم نبوت میں کسے تے ختم نہیں کیتی تو آٹے اوتے نبوت بھی ختم کیتی رسالت بھی ختم کر دیتی ہے۔ آج دے خطبہ جمعہ اندر اے سبق یاد رکھنا کہ نبی پاک علیہ السلام تو بعد کوئی نبی نہیں تے سارے بولو کوئی رسول بھی نہیں آئے گا انشاءاللہ نہیں آئے گا۔ اللہ دے نبی آخری نبی نے آخری رسول نے اہل ایمان اہل اسلام دا عقیدہ اللہ پاک اسی عقیدے نو اپنا کے ایدے اتے خاتمہ بالخیر فرمائے اور اس عقیدے دی برکت نال اللہ دنیا تے سانو باعث برکت اور قیامت والے دن اس عقیدے دی وجہ کر کے اللہ نجات دا ذریعہ بنا دے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔